جناب کسی جانا جناب دبئی دا مال بھی کہنے ہیں اے میرے بھائی تسی چیک کریا اس تو اگے جناب تھانوں جڑا نا گڈی تے اسی سفر کرن لگے ہیں اس تو اگے جناب تھانوں اصل نظارے وہ گڈی تے تھانوں وکھائنے ہیں ایسی صرف سٹاف تے جا رہے ہیں جتھے سانوں گڈی آ کے لے جانا ہے تے اس تو اگے میرے بھائی تسی ساڈے نال رہنا ہے اے ویکھ لو جناب جس طرح تسی ہورر موویاں چ ویکھدے آوے اے اس طرح دا ویکھ لو مجسمہ کھڑا ہوا ہے چلو
ਬਿਲਕੁਲ ਹੁਣ ਸਹੀ ਆਪਣੇ ਸ਼ਹਿਰ ਦੇ ਆ ਰਹੀ ਹੈ।